کیا کہ میرے بلال دی شادی تواڈے نال جنت اندر ہوے گی، ہو سکدا میرا بلال توانوں پسند کرے یا نہ کرے۔ اللہ نے کتنی بڑی عزت عطا فرمائی ہے، اور یہ ساری دی ساری عزت ملی کتوں؟ ملی ہے سونے نبی دے مبارک قدماں وچوں۔ میرے بھائی، اگر اسی چاہنے ہاں اللہ سانوں بھی عزت عطا فرما دین، او دا حل اور طریقہ یہ کہ ہر مسلمان بندہ اپنی 24 گھنٹے دی زندگی آپ صلی اللہ علیہ وسلم دی سنت دے مطابق بنا دے۔ اور یاد رکھو، سنت دے مطابق زندگی بنان واسطے کوئی پریشانی نہیں، کوئی مصیبت نہیں، کوئی رکاوٹ نہیں، صرف تھوڑا جا